والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سن ساریاں نو نماز مغرب ادا کر کے اپنے پاک اور برکتاں والے گھر دے اندر جمع فرمائے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکدے اور نہ ہی گناہ تو بچ سکدے. لا حول ولا قوت الا باللہ. اللہ ساڈا ساریاں دا ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول کر کے نیکی کرن دی اور گناہ تو بچن دی توفیق عطا فرما دے. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں سرمایہ مسلک اہل حدیث اہلاً و سہلاً مرحبا حضرت مولانا حافظ عباس حفظہ اللہ تعالی اور انہاں دے رفقا دا اس مسجد دی انتظامیہ اس جلسے دی انتظامیہ آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما بہناں سون والے پائی مووی والے پائی اللہ تمام دی نیکی اپنی بارگاہ اندر قبول کر کے قیامت دی گرمی تو محفوظ فرما لے. تسی زیارت فرما رہے ہو جانشین شیخ القرآن میرے محترم بزرگ حضرت مولانا عزیز الرحمن عزیز حافظہ اللہ تعالی اور قاری قرآن میرے استاد محترم حضرت مولانا قاری نعیم الرحمن شیخری حافظہ اللہ تعالی ایڈیشنل ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان. اللہ کریم علماء حق دی دن رات حفاظت فرمائے اور اللہ انہاں دیاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول فرمائے. بلادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم.
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت میلاد ساڈے بھائی ساڈے تے الزام لاندے نے کہ بھابی میلاد نو نہیں مندے، اہل حدیث میلاد دے منکر نے، پیدا کرنے والے دی عزت دی قسم جویں اسی ولادت ماننے ہاں میلاد ماننے ہاں اللہ دی زمین تے ہور کوئی مندا اچھی بولے ہو کوئی مندا حقیقی طور تے اگر نبی کریم دا میلاد کوئی من دے تے اہل حدیث ہے، کیونکہ اہل حدیث قرآن و حدیث دی روشنی اندر نبی علیہ الصلوۃ والسلام نو ذات دے اعتبار نال بشر من دے۔ جیڑے بھائی ساڈے تے الزام لاندے نے انہاں دے نزدیک نبی علیہ السلام بشر نہیں بلکہ نور نے۔ ولادت ہمیشہ بشر دی ہویا کر دی ہے، نور دی ولادت عقیدے دی بات ہے، ذرا زور نہ بولو، نور دی ولادت جے تواڈے کول کوئی تاریخ ہے تے جبریل علیہ السلام دی پیدائش دا دن تاریخ، جبریل علیہ السلام دی ولادت، میکائیل علیہ السلام دی ولادت، اسرافیل علیہ السلام دی ولادت، یا حضرت جبریل دے والدین کوئی تائے چاچے دادگے نانکے کوئی آل اولاد نظر آؤندی؟ اچھی تے بولو، نظر آؤندی؟ کیوں؟ کیونکہ جبریل نوری ہے۔ اچھی بولو، جبریل جی اللہ دی توحید واسطے نہیں بولنا تے زبان دا فائدہ کوئی نہیں، بولو جبریل نور ہے، تے نور اللہ نے کن آکھیا فیکون۔ اے جو کچھ تسی ویکھ رہے ہو سوائے انساناں تو، آسمان زمین سورج چاند ستارے دن رات دا نظام، 1000 دے قریب اللہ دی مخلوق ہے، 1000 فرشتے جن درندے پرندے چرندے جانور، جو کچھ بھی دیکھ رہے ہو اللہ دے لفظ کن دا کمال ہے۔ کہو سبحان اللہ۔ اے گوڈے چھڈو، مسجد چ گوڈے نہیں پھڑ کے بئی دا محبت نہ کہو سبحان اللہ۔ اللہ دے لفظ کن دا کمال ہے، کن فیکون۔ اللہ نے آکھیا کن، آسمان بن گیا، زمین بن گئی، چند بن گیا، سورج بن گیا، تارے بن گئے، جن بن گئے، فرشتے بن گئے۔ لیکن اے انسان جدو تیری واری آئیے اللہ نے تینوں کن کہہ کے بنایا، اپنے ہاتھاں نال تیار کیتا ہے۔ اور رب کائنات قسماں اٹھا رہے ہیں۔ قسماں اٹھان والا کون ہے بھئی؟ اللہ نے بولو کون ہے؟ اللہ۔ اللہ قسماں پہ اٹھاندا ہے۔ اللہ فرماندے نے مینوں تین دی قسم، زیتون دی قسم، طور سینہ دی قسم، امن والے شہر دی قسم، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں سب نالوں اعلیٰ بنایا ہے تے انسان نو بنایا ہے۔ کنوں بنایا ہے؟ انسان نو۔ اللہ قسماں چوک کے کہندا ہے میں انسان نو سب نالوں، پر انسان منن واسطے تیار۔ اللہ قسماں پیا چک دے۔ اللہ آندا ہے مینوں قسم ہے تین دی، زیتون دی، طور سینہ دی، امن والے شہراں دی، میں جنیاں بھی مخلوقاں پیدا کیتیاں نے ساریاں دا سردار اور سب نالوں اعلیٰ بنایا تے انسان نو بنایا ہے۔ اللہ نے آکھیا فرشتیو او نوریو سجدہ کرو۔ کنوں؟ اچھی بولو، ابا جی نو، آدم علیہ السلام نو۔ انسان
اللہ نے تینوں ایسا مقام عطا فرمایا ہے کہ اللہ نے نوریاں کولوں سجدہ کروایا. او نہیں جی نہیں، اسی فرشتیاں والا نور کہندے ہی نہیں. اچھا میرے بھائیو تسی کیڑا نور کہندے ہو؟ قاری صاحب سن دے نہیں 5 ٹائم. نور من نور اللہ، اللہ دے نور دے وچوں نور. یاد رکھنا میرے بھائیو، عقیدے دی بات ہے. جس بندے دا عقیدہ توحید مضبوط نہیں، اللہ دی قسمیں اندے باقی اعمال بھی فارغ نے. یاد رکھنا قبر تے سجدہ کرنا شرک ہے. اچھی بولو، جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے. قبر تے سجدہ کرنا، گھوڑے کو منگنا شرک ہے. گھوڑے کو منگنا، کسے بت دے سامنے جھکنا شرک ہے. لیکن انہاں شرکاں نالوں سب تو گندا اور برا شرک اللہ دی ذات اندر کسے نو پائی وال بنانا. اللہ فرماندے نے سب نالوں بری گال مینوں وہ کڈ دے جڑا کسے نو میرا حصہ بناندا ہے. عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے، کہو استغفر اللہ. یہودیاں نے آکھیا عزیر اللہ دا بیٹا ہے. تے اسی آکھیا نور من نور اللہ، اللہ دے بچوں. اگر یہ شرک نہیں تے اللہ دی زمین تے شرک نہ دی شے کوئی نہیں. قل هو اللہ احد، کہہ دیجئے اللہ ایک ہے. اونچی بولو اللہ. اللہ الصمد، اللہ بے نیاز ہے. لم یلد ولم، پڑھو ایک باری لم یلد ولم. ایک باری پڑھو نا سورت اخلاص، اللہ 10 سپاریاں دا ثواب دیندا ہے. 3 باری پڑھو تے پورے قرآن دا ثواب. وجہ اللہ نے اس سورت وچ عقیدہ بیان کیتا ہے. لم یلد ولم، نہیں بولے لم یلد ولم. اللہ دے نے نام میں کسے دا حصہ واں تے نام میرا کوئی، یعنی یہ نور من نور اللہ والی گل کونوں بنائی گئی ہے؟ قرآن و حدیث چینج دی گل نہیں. آئیے غور کیجئے، اسی پورا سال نبی دا میلاد منانے ہاں، آپ دی ولادت دی خوشی کرنے ہاں، آپ دیاں سنتاں تے عمل کر کے پورا سال. نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والوں، میرے نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. رب کائنات نے قسماں اٹھائیاں. اللہ فرماندے نے مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں امن والے شہر دی قسم ہے. اللہ فرماندے نے طور سینہ دی قسم ہے، میں سب نالوں والا بنایا، سب نالوں شان والا بنایا، سب نالوں مقام والا بنایا، سب نالوں عزت والا بنایا. اللہ فرماندے نے ساریاں چوں اونچا بنایا. اللہ فرماندے نے انسان نو بنایا. او مسلمانوں، رب کائنات دے نبی محمد سارے پڑھو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، رب کائنات دی قسم ہے اللہ نے ساریاں مخلوقاں دے وچوں سب نالوں والا بنایا، اللہ نے انسان نو بنایا تے انساناں دے وچوں اللہ نے سب نالوں والا بنایا، اللہ نے نبیاں دی جماعت نو بنایا تے نبیاں دی جماعت دے وچوں اللہ نے سب نالوں والا بنایا آمینہ بلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو بنایا۔ سستی نہ کریا کرو درود پڑھن اندر، سستی نہ کریا کرو، کیونکہ جڑا ایک بری درود پڑھ دے اللہ 10 نیکیاں دیند ہے، اللہ 10 گناہ معاف کر دے، اللہ 10 رحمتاں کر دے، اللہ جنت دے اندر 10 درجے بلند کر دے۔ او مسلمانوں کہ جڑا بندہ میرے نبی دا نام سن کے آپ دے درود پاک نہیں پڑھدا اللہ دی قسم لعنتی ہے، اس بندے دی دنیا آخرت برباد ہے۔ جڑا میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم تے درود پاک نہیں پڑھدا، او مسلمانوں آئیے میرے نبی کریم دی ولادت پاک اللہ نے ساریاں مخلوقاں وچوں آلہ بنایا، انسان نو انساناں چوں آلہ بنایا، نبیاں دی جماعت نو نبیاں دی جماعت وچوں آلہ بنایا، اللہ نے آمینہ بلال نو میرے نبی دی ولادت پاک، اچھی بولو میرے نبی دی ولادت، میرے نبی دی ولادت پاک، میرے نبی دا بچپن پاک، میرے نبی دی جوانی پاک، میرے نبی دا بڑھاپا پاک، میرے نبی دا اٹھنا پاک، میرے نبی دا بیٹھنا پاک، میرے نبی دا کھانا پاک، میرے نبی دا پینا پاک، میرے نبی دا لیٹنا پاک، اللہ دی قسم ہے میرے نبی دا گھرانہ پاک، اچھی بولو میرے نبی دا گھرانہ، نہیں بولے نبی دا گھرانہ، نبی دا گھرانہ پاک، اللہ اکبر، اللہ ذرا غور کیجئے، اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے ہر لحاظ نہ لالا بنایا۔ میں نبی دے بچپن والا نظر دوڑاواں، خدا دی قسم ہے ساری کائنات دے بچیاں چو میرے نبی دا بچپن اللہ، میرے نبی دا لڑکپن اللہ، میرے نبی دی جوانی اللہ، میرے نبی علیہ السلام دا بچپن رب کائنات نے میرے نبی علیہ السلام نو پیدا کیتا، حضرت رسول اللہ نو پیدا کیتا، حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دے اندروں عبد المطلب دادے دا نام ہے، آپ دے ابو دا نام عبداللہ، آپ دی امی دا نام آمینہ، اللہ دے نبی دنیا تے آئے نے باپ کوئی نہیں، میرے نبی علیہ السلام دی اجے تھوڑی جی عمر تے اماں جانی چلیاں گئیاں، ماں آمینہ بھی دنیا چھڑ کے چلی گئی ہے، اللہ اکبر، اللہ اے دادا عبد المطلب اپنی جان تو بھی بہتا پیار کر دے، اپنے پترانوں بہتا پیار کر دے، اپنی کرسی تے بٹھان دے، اپنی گدی تے بٹھان دے، اپنے اللہ اکبر، اللہ اپنے بیٹیاں نالوں زیادہ محبت کر دے اپنے پتر محمد صلی اللہ علیہ وسلم دے نال۔ او مسلمانوں رب دیاں کرنیاں دادا بھی چلا گیا، دادا بھی چلا گیا، اللہ دے نبی علیہ السلام دی پرورش دا دی ماں چاچا ابو طالب دے حصے دے اندر آیا، میں قربان جاواں نبی محترم دی شان تو قربان جاواں، الرحیق المختوم دے اندر مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ، سارے پڑھو رحمت اللہ، رحمت اللہ علیہ، میرے نبی دا بچپن ذکر کر دینے آندے نے بیت اللہ دی تعمیر ہو رہی ہے، بیت اللہ دی تعمیر ہو رہی ہے، چھوٹے چھوٹے بچے بیت اللہ دی تعمیر دی اندر حصہ لے رہے نے، آمینہ بلال بھی حصہ لے رہے نے، اپنے سر دے اوپر بیت اللہ دی تعمیر واسطے میرے نبی پتھر اٹھا کے لے کے آ رہے نے۔ مسلمانوں ابو طالب نے ویکھیا اے نوکیلے پتھر نے میرے نبی دے سر مبارک دے اندر چپ رہے نے، میرے نبی نو تکلیف دے رہے نے، تھوڑی جی عمر نبی پاک دی آپ دا تہمد مبارک کھولیا، آپ دے سر مبارک تے بنیا کہ آپ درد تو بچ جاون، پتھراں دیاں نوکاں تو بچ جاون۔ او لوکو رب کائنات دی قسم ہے میرے نبی دا تہمد کھلن دی دیر، میرے نبی بے ہوش ہو کے زمین تے گر پے، ابو طالب سمجھ گیا اے کوئی عام بچہ
اچھی بولو یہ کوئی عام بچہ آپ دی قمیض پاک نہ سطح ٹکیا گیا جلدی نال میرے نبی علیہ السلام دا تہمت دوبارہ بنیا میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے کہو سبحان اللہ اے بچپن ہے بچپن میرے نبی دا بچپن پا کے اچھی بولو بچپن نہیں بولے بچپن اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اسی بکریاں چرانے ہونے ساں اللہ اکبر اللہ قریب گان بجان دی آواز کنا دے اندر پئی میرے نال دا مینوں کہندا ہے اج رات نو آپا اس محفل چ جانا ہے اللہ دے نبی فرماندے نے ٹھیک ہے ویکھی جائے گی جدوں رات ہوئی ہے اللہ نے میرے نبی تے ایسی نیند طاری کیتی ہے کہ سورج دیاں کرناں نال میرے مصطفیٰ دیاں اکھاں کھلیاں نے کہو سبحان اللہ قوم میلے تے جا رہی ہے کتھے جا رہی ہے پھر بولے ہو کتھے اے میلے اج دے اوے میلے اج دے پرانے نے قوم میلے تے جا رہی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام بھی نال نے رستے دے اندر اللہ نے میرے مصطفیٰ تے ایسی نیند طاری کیتی 3 دن بعد واپس آئے نے تے آمینہ دے لال اوتھے ہی ستے نے کہو سبحان اللہ آپ نے اللہ نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حفاظت فرمائی فرمایا علم یجد کا یتیمن مکے والے آندے نے سونیا تیرا رب تینوں چھڈ گیا ہے اللہ فرماندے نے سونیا مینوں چڑھے ہوئے دن دی قسم مینوں پئی ہوئی رات دی قسم میں رب نے تینوں کلیاں چھڈیا میں تے تینوں ادوں کلیاں نہیں چھڈیا جدوں تیرا دادا تینوں چھڈ کے چلا گیا تیری ماں تینوں چھڈ کے چلی گئی تیرا باپ تینوں چھڈ کے چلا گیا مکے دیاں دائیاں تینوں چھڈ کے چلیاں گئیاں اللہ فرمایا میں نے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی سونیا تیرے رب نے تینوں کلیاں نہیں چھڈیا جویں جویں ٹائم لنگتا جائے گا میں اللہ تیری شان اندر اضافہ ہی کرتا جاواں گا اضافہ ہی کرتا جاواں گا میرے نبی علیہ السلام دے بچپن دیاں 2 روایتاں ہور سناوا او مسلمانوں مکے دی اندر قید پہ گئے بارش نہیں پیندی اے بیت اللہ دے اردا گرد جمانے ہے بت پرست مکے والے اچھی بولو مکے والے لات منات عزا حبل نو رب کہندے نے جدوں بارش منگن دی واری آئی ہے تے کندے کولوں منگدے نے جنوں اللہ نے بولن دی طاقت دتی اپنے رب دا نام لو کندے کولوں نہیں بول دے کندے کولوں اللہ دے نبی فرماندے نے 5 چیزاں دا علم اللہ کولے اللہ تو علاوہ کسے کول نہیں اون دے وچوں ایک بارش بھی ہے کہ کدوں ہونی ہے کنج دی ہونی ہے رحمت بنے گی یا زحمت بنے گی اے علم کندے کولے فیصل آباد دے اندر ایک بے ایمان ہے جی جنیاں لتاں قبر اندر نے پر وہ ملعون پونک دے آندا میرا جلسہ سی تے می پین لگا میں فرشتے نو آواز ماری بارش والے فرشتے نو میں کہا اسرافیل گل سن جی سرکار حکم ہوئے سرکار دا نا کی ہے لسانی سرکار اللہ دی لعنت ہوئے تسی کہو بے شمار نہیں بولے تو انو رب دی توحید تے غیرت نہیں آندی کہو اللہ دی لعنت دنیا دا گندا ترین انسان آندہ ہے جبریل تے اسرافیل میرے وزیر نے اگر ہے یوٹیوب تے سوشل میڈیا تے گل نہ ہوئے جو چور دی سزا میری سزا وما قدر اللہ حق قدری خدا دی قسم کھلی گستاخی بچوں کوئی اپنا ہی مرید اٹھے ہے تے انہیں اٹھ کے پیر انہوں ٹیکا لا چھڑے ہے پیر انہوں ٹیکا لا چھڑے ہے پر پیر انہی رب دی توہین کرن تو بعد آئے آندے نے جبریل تے اسرافیل میرے وزیر نے میں فرشتے نو آکھیا او نیڑے آ اے بارش پرا لے جا نہیں تے جبریل نو تیری شکایت کر کے تیرے کان کھجواواں گا
ہائے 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 خدا دی قسم او بت پرست مشرک آگے دے قبر پرست مشرک نالوں چنگا بارش منگ دے اللہ کو کندے کرو نہیں بولے کندے کرو اتنے گل یاد آئیے مکے دا مشرک بارش منگ دے اللہ کو اللہ دی قسمیں اللہ دیاں بنائیاں ہویاں مخلوقاں دے وچوں سب نالوں حقیر ترین مخلوق کیڑی کیڑی قرآن پڑھو کیڑی او کیڑی بھی منگ دیئے تے کندے کولو نہیں بولے کندے کولو حتی اذا غدوا علی واد النمل قالت نملۃ ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون فتبسم ضاحکا من قولها نبی سلمان کیڑی دی گل سن کے ہسیا اے کیڑی کی کہندی ہے آندی ہے کیڑیو نہیں اپنیاں بلاں دے وچ وڑ جاؤ کتے نبی سلیمان دا لشکر لا شعوری دے وچ لا علمی دے وچ تانوں اپنے پیراں دے تھلے نہ مسل دے نبی سلیمان گل سن کے بڑا ہسے نے فتبسم ضاحکا من قولها تے نبی سلیمان کیڑی نو نیڑے کر کے کہندے نے نی کیڑیے میں تیری گل سن کے بڑا راضی ہویا ماں مانگ کی مانگنی ہے مانگ کی مانگنی ہے نبی سلیمان سامنے نبی سلیمان جنہوں اللہ نے ہواواں تے دریاواں تے جنہ تے انساناں تے حکومت عطا کیتی ہے مانگ کیڑی آندی ہے نبی سلیمان تو کچھ دے سکدا اے جے وہاں بن اصل وا بن آندی ہے نبی سلیمان تو کچھ دے سکدا اپنے مولویاں کو دم کروایا آرام نہیں آیا شاہ ہوراں کو لے گئی ہے کون وا بن ہے کون ابا بھابی ہے دادا بھابی ہے پردادا بھابی ہے مسجد دی انتظامیہ نے اسی تے بڑے پرانے بھابیاں تے خیر بال نو طویل بنے ہیں اے رات نو ستا پیا ڈر جاندا ہے میں بھابیاں ہے میں خیر بال دے گل چ طویل بنے ہیں اے نا جی روندا بڑا ہے روندا بال نے رونا ہی ہے ہورو گانے گائے مشرکہ کو تویز کروان جا رہی ہے بابن کوڑا پرست کو خدا دی قسم ایسی بدبخت یا ایسا بدبخت وابی ہو سکتا نہیں نا دا وابی نہیں چاہیے اللہ نو عملی چاہیے کیڑی ہے کیڑی آندھی ہے نبی سلیمان انتا عاجزن تو کچھ دے سکتا نبی سلیمان آندھا ہے کیڑی کے تے گلاں کنیاں کر دی مانگتے سہیں آندھی اچھا انج کر میری زندگی بتا دے زندگی بتا دے نبی سلیمان رو پے تے آندے نے کیڑیے اختیار میرے کول تے کیڑیاں دی میں تے تینوں اگے آکھیا سی رب دے نبیا اسی اون دے کولوں مانگنیاں واں جڑا مختار کل ہے تے مختار کل کون ہے سجا چوکے ہر غیرت مند اہل توحید بولے کون ہے اور کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب بنی اللہ پیر نصیر الدین نصیر دی قبر نو روشن فرما اللہ دی قسمیں کمال کر دیتی ہے اندے نے انبیاء اولیاء
تینوں صحابہ پہ جب بنی اور گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ جنہ دا اللہ ذرا سجا چوکے کو وہ سبحان اللہ. ایک سپیکر نہیں چلدا اتوں تسی نہیں بول دے. جنہ دا اللہ مشکل کشا ذرا سجا چوکے کو وہ سبحان اللہ. گل کدھر دی کدھر چلی گئی؟ مکے دے مشرک نے بت پرست ہیں جی بارش مانگ دے نے نہ بولیو نہ کوئی ناراض ہو جائے گا کندے کولو اتھے کیے لا الہ الا اللہ پڑھ دے تے آندا بہاول حق تے بیڑا تک. ہائے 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 ہائے. ابو طالب نے میرے نبی دی انگلی پھڑی ہے بیت اللہ دے قریب لے کے آیا میرے نبی دی قمیض دے بٹن کھولے. مسلمانوں میرے نبی دا سینہ بیت اللہ نال لایا اللہ نے آسمانہ تو رحمت دا میہ پا چھڑیا ہے. سینہ میرے نبی دا بیت اللہ نہ لگن دی دیر اللہ نے آسمانہ تو رحمت دی بارش پا چھڑی. اللہ دے نبی رو رہے نے آندے نے چاچا مینو چھڈ کے ملک شام چلنا ہے میں بھی تیرے نال تجارت تے جانا ہے. اللہ دے نبی نو نبی دے چاچے نے روکیا پر نبی علیہ السلام بار بار اشرار کر دے نے. ابو طالب میرے نبی نو لے کے ملک شام دے سفر تے ٹریا جتھے قافلے والے روک دے نے اپنے سٹاپ تے رکے نے تے گرجے دے اندر ایک پادری باہر آیا. پادری آ کے آندے قافلے والے اج رات دی روٹی میرے لو کھانی جے. قافلے والے بڑے حیران نے اگے اج تک انہیں پانی نہیں پوچھیا اج ڈائریکٹ روٹی دی دعوت دے دیتی ہے. سارا قافلہ گرجے دے اندر پہنچ گیا کلے کلے بندے نو ویندا آخر تے کہندے قافلے والے جن دے واسطے میں دعوت کیتی ہے او تواڈے نال آیا نہیں او آیا نہیں. قافلے والے کہندے نے کوئی بھی نہیں رہ گیا ایک بچہ ہے انہوں سامان دی حفاظت تے کھڑا کیتا ہے. پادری آندے اس بچے واسطے ہی تانوں میں ٹکر پیا کھوانا انہوں سدو نہیں تے تسی بھی بھوکے ہی. اللہ دے نبی نو بلایا گیا میرے نبی علیہ السلام دے چاچے نو پادری کلا کر کے آندے ابو طالب انہوں ملک شام لے کے جانا. میں اپنی گرجے دی چھت تو ویکھ رہا سا پورے قافلے تے دھوپ پی رہی سی پر اس بچے تے آسمانہ تو ایک بدلی نے سایہ کیتا سی کہ وہ سبحان اللہ. ہائے ہائے اتنے سبحان اللہ بن دی ذرا محبت نہ کہ وہ سبحان اللہ. ابو طالب تیری اجازت ہوئے تے کمر تو کپڑا ہٹا کے ویکھ لواں. ہائے اللہ دے نبی علیہ السلام دی مہر نبوت ویکھیا آندے ملک شام نہ لے کے جائیں. کیوں نہ لے کے جائیں؟ کیونکہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. آ گیا سونا کملی دی چم مار کے اور جنیاں راواں بڑے ویکھتے رہ گئے. جنہوں میرے نبی دیان دی خوشی ہے ذرا دونوں ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. آ گیا سونا وہ کملی دی چم مار کے جنیاں راواں بڑے ویکھتے رہ گئے. اوے گودی چکیا حلیمہ نے سرکار نو ناز والے کھڑے ویکھ
جی مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے اوے ماڑیاں دا پرونا ہے ساڈا نبی نیویاں دا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھتے رہ گئے اے خدا اللہ مسلمانوں میرے نبی دا بچپن آلہ اچھی بولو بچپن ہے کہ نہیں اللہ سینہ بیت اللہ نہ لگے تے اللہ میہ پا دیندہ ہے اللہ اکبر اللہ میرے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھنے والو ایتے نبی دے بچپن دیاں گلاں اللہ نے میرے نبی علیہ السلام نو نبی بنایا نبیاں دا امام بنایا اللہ اکبر اللہ ذات دے اعتبار نال بشر بنایا اللہ فرمایا میں نے کل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد او مسلمانوں اللہ فرمایا میں نے کل کہہ دیجئے کل میں ذات دے اعتبار نال نہ ذات دے اعتبار نال تواڈے جیسا بشر ہاں لیکن شان دے اعتبار نال انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا اللہ نے مینو آدم دی ساری اولاد دا سردار بنایا ہے کہو سبحان اللہ کی بنایا ہے آدم دی ساری اولاد وچ نبی بھی نے وچ ذات دے اعتبار نال بشر ہاں اللہ فرماندے نے میں مومنہ تے احسان کیتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم اللہ فرماندے نے میں مومنہ تے احسان کیتا انہاں دے وچوں رسول بھیج کے ہیں جی ذات دے اعتبار نال بشر لیکن شان دے اعتبار نال اللہ فرمایا میں نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها سونیا میں تینوں ایسی شان عطا کیتی ہے تو زمین تے بیٹھ کے اپنی پیشانی دا رخ بدلیں گا میں رب آسماناں تے بیٹھ کے قبلہ بدل دیواں گا کیڑا لانتی ہے جڑا کہندا ہے نبی ساڈے ورگا ہے ہیں جی کیڑا بے ایمان ہے جڑا نبی نو بڑے بھرا دے برابر سمجھدا ہے خدا دی قسم ذات دے اعتبار نال بشر تے شان دے اعتبار نال بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر میرے نبی تو اونچی ذات ہے تے صرف بولے میں چند قرآن دی ایتاں سناواں صرف اللہ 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 میں قربان جاواں اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى میرے نبی علیہ السلام دا ذکر پاک اللہ فرماندے نے لا تحرک به لسانک لتعجل به اللہ فرماندے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمى فرمایا سونیا جدوں جنگ دے دوران تو مٹھی بھر کے ریت دی کافراں ول سٹ رہا سا او تیرے ہاتھ نہیں میں اللہ دے ہاتھ نے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ کون کہندے اپنے ارگا ہائے ہائے کون کہندے بابیاں دے نے ساڈے ارگا اللہ دی عزت دی قسم جتنا نبی پاک دا ادب و احترام اسی کرنے اللہ دی زمین تے ہور کوئی نہیں جے کرتا ساڈا عقیدہ نبی دی ذات دا مسئلہ ہوئے تے مر جاؤ نبی دی بات دا مسئلہ ہوئے تے ہیں جی ذات دا مسئلہ ہے تے پھر بھی جان حاضر ہے
بات دا مسئلہ ہے تے پھر بھی بول دے نہیں، تھوڑے بول دے نے، بات دا مسئلہ ہوئے تے پھر بھی نہیں بولے، پھر بھی خدا دی قسم جی میں ذات دا دشمن بے ایمان ہے، میں بات دا دشمن بھی میں نہیں کہندا، قرآن کہندا ہے۔ اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ جڑا نبی دی ذات دا انکار کرے او بھی بے ایمان ہے، تے جڑا بات دا انکار کرے وہ بھی بے ایمان ہے۔ اسی آنے دوری پولیسی نہ رکھو، ہیں جی نبی پاک دی ذات بھی آخری منو تے بات بھی ذات بھی اچھی منو تے بات بھی ذات بھی اللہ تے بات بھی ذات ورگی ذات کوئی نہیں تے بات ورگی بات، اے عقیدہ بناؤ تے رب نو کہو اللہ اسی تیرے نبی دی ذات نال بھی جان تو بہتا پیار کرنے ہاں تے نبی دی بات نال بھی جان تو بہتا کر دیو انشاءاللہ۔ زیارت کراؤ خاطر آؤ، ڈر دے کیوں جے؟ میں کہہ رہا تو اسلام آباد لے کے چلنا، کہو انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ اللہ جڑے تیرے نبی دی بات نال جان تو بہتا پیار کردے نے انہاں نو خواب چ نبی پاک دے چہرے دا دیدار نصیب اور ہوندا بھی انہاں نو ہی ہے۔ کیوں جی؟ یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا، جنہوں نے کرنے اچھی کو وہ سبحان اللہ۔ تو ہی جانتا ہے دل ہے دیوانہ مصطفیٰ کا، وہ کیا یاریاں ہیں یارو، دو یاریاں تو دیکھو، ایک یار ہے خدا کا، ایک یار ہے خدا کا، دوجا یار مصطفیٰ کا۔ الا تنصروہ فقد نصرہ اللہ، ایک یار ہے خدا کا، دوجا یار مصطفیٰ کا، یا رب ہمیں کرا دے کرنے سجا چکو یار تے پھر ذرا چہرہ پاک تے ہاتھ پھیرو چہرہ پاک دے جنہ دیدار کرنا ہے تے دل نو پوچھو اے دیدار کرنے والا چہرہ ہے؟ کیوں جی؟ نبی پاک خواب چاہ جان تے آ کے کہن بھی آ کی کیتا ہی، کوئی جواب ہے؟ کیوں جی؟ اللہ دے نبی ساری کائنات نالوں سونے نے، جندہ ایمان ہے صرف وہ سجا چکے، سجا چکنے انہیں جندہ ایمان ہے، پورا چکو تے پھر ادھر ایک باری چہرہ پاک تے پھرو ہوں اپنے دل نو پوچھو کتے ہاتھ غلطی نال اتنی تا ہو گیا ہے؟ کیونکہ جڑا جنوں سونا مندا ہے اندے ورگی شکل بنان دی کوشش کردا کہ نہیں کردا؟ جڑا جنوں محبوب مندا ہے اندے ورگا بنن دی اندیاں اداواں دی نقل کردا ہے کہ نہیں؟ او بولو۔ جنوں نبی دا چہرہ پسند ہے وہ اپنا چہرہ نبی دے چہرے ورگا بنان دی کوشش کردا ہے نا؟ اللہ اکبر۔ کنوں کنوں نبی دا چہرہ پسند ہے بھئی؟ اے تیسری واری تے آخری واری میں اٹھائے جے ہاتھ تے پھر وہ ذرا چہرے تے دل نو پوچھو سانو پسند ہے؟ مدینے والے دا چہرہ پسند ہے؟ ہیں کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کردا ہے بھی اج تو بعد میں انشاءاللہ نبی دی سنت دا قتل نہیں کراں گا تے اللہ دے گھر چ میں اپنے رب نال وعدہ کرنا کہ میں اپنا چہرہ نبی دے چہرے ورگا بنان دی کوشش کرنی ہے انشاءاللہ۔ سجا چکو در
اے تبلیغی جماعت والا وعدہ نہیں جے کہ ارادہ کر لو دل کیتا تے ٹھیک ہے نا، اے اللہ دے گھر چلن نال وعدہ۔ چکو ذرا ایک واری دوبارہ، اج تو بعد داڑھی نو چھیڑنا اے جے نو جاندیاں نو جان دیو، انشاءاللہ سونی لگے گی، کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ۔ اللہ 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 میں قربان جاواں جس نبی نال اسی پیار کرنے آؤ، اس نبی دے بارے اللہ فرمانے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آؤ میں نبی پاک دے ہتھاں دا ذکر کراؤ، او مسلمانوں اے میرے نبی دے سونے ہاتھ نے، جندے حق دی اندر میرے نبی دے ہاتھ اٹھ جاون، اللہ دی قسم ہے اللہ دا بیڑا پار کر دیندا ہے، اللہ دا بیڑا پار کر دیندا ہے۔ نہیں ہے تے باہر پوچھو ابو ہریرہ دی ماں کولوں، پوچھو ابو ہریرہ دی ماں کولوں جندے حق دے اندر میرے نبی نے اپنے ہاتھ اٹھائے نے۔ حضرت ابو ہریرہ آئے نے، آ کے آندے نے سونیا میرے ماں باپ قربان جاون، اللہ دے نبی جی میں بڑا پریشان رہنا وہاں، کیونکہ میری ماں نے اجے کلمہ تے میں بڑا پریشان رہنا وہاں، کتے حال تے کفر چ مر نہ جائے، کی بنے گا سونیا؟ اسی تواڈے مرید ہاں، اسی تواڈے نال جنت چ جاواں گے، تے جڑا تواڈا انکار کردا ہے او جنت جا سکدا؟ تے سونیا دعا ہی کر دیو، سونیا کی کر دیو؟ اللہ دے نبی نے ہاتھ اٹھائے، ابو ہریرہ نے دوڑنا شروع کیتا۔ ابو ہریرہ اوے دوڑنا کیوں پیا ہے؟ فرمایا میرے دل دے اندر خیال آیا ویکھاں تے صحیح نبی دی دعا عرش عظیم تے پہلے جاندی ہے یا ابو ہریرہ اپنے گھر پہلے جاندے ہے؟ اور مسلمانوں رب کائنات دی قسم ہے ابو ہریرہ نو دیر ہو گئی ہے، پر رب نے نبی دی دعا قبول کرن لگیاں دیر کیتی۔ فرمایا جدو میں گھر گیا دروازے تے دستک دیتی ہے تی ماں ہونی آندیاں نے ذرا ٹھہر جا، میں غسل پہ کرنی ہاں۔ میں سمجھ گیا کہ اللہ نے میری ماں دا دل بدل دیتا ہے، کہو سبحان اللہ۔ اوے میرے نبی دے ہتھاں دے بارے پوچھنا جے ابو قتادہ نو پوچھ لو، حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ میدان جنگ دے اندر لڑدیاں اکھ دے اندر تیر وجہ، اکھ دا ڈیلا باہر آ گیا۔ اللہ دے نبی علیہ السلام دے بیلی کہندے نے ابو قتادہ ادھر آ تیری اکھ دا، اللہ اکبر، اللہ ڈیلا نکل آیا ہے، ناڑا کٹ دئیے جسم تو جدا کر دئیے۔ تے نبی دے چند بیلی کہندے نے نا پہلے نبی پاک کو جاؤ، اللہ دے نبی علیہ السلام نو معاملہ دسو۔ ابو قتادہ میرے نبی کو آیا، آندے سونیا لڑدیاں اکھ دا ڈیلا باہر آ گیا۔ اللہ دے نبی نے اپنے نرم ہاتھاں دے نال ابو قتادہ دی اکھ دا ڈیلا پکڑیا، اکھ والی جگہ تے رکھیا، میرے نبی نے ہاتھ پھیریا، اللہ نے اکھ دا نور عطا کر دیتا ہے۔ ہیں جی اے میرے نبی دے ہتھاں دیاں برکتاں نے۔ آخری حدیث پاک نبی کریم دے ہتھاں دیاں برکتاں، ہائے کیڑا بے ایمان ہے جڑا نبی نو اپنے ورگا کہندا ہے یا وڈے بھرا ورگا کہندا ہے؟ کون ہے اوئے؟ اوندا نام لو۔ خدا دی قسم ہے نبی دی ذات بھی جان تو پیاری ہے تے نبی دی بات بھی نہیں بول دے، نبی دی بات بھی اسی تے دعاواں کرنے اللہ تینو تیری عزت دا واسطہ ہی نبی دی ختم نبوت بیان کر دیاں، اللہ سانو شہادت دی موت نصیب فرما۔ کیوں جی اس جیسی موت کوئی نہیں۔ ہائے ہائے خدا بندے کریم کاش یہ موقع عطا کر دے، ہاں یہ
موقع عطا کر دے، ہم اپنی جان اس جان دو عالم پہ فدا کر دے، دو عالم پہ فدا کر دے، تمنا دل مضطر بس اتنی ہے، سر محشر ہاں اتنی ہے، سر محشر کہ جب وہ جام کوثر دے، کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے، ہاں ہونٹوں سے لگا کر دے۔ انا اعطیناک الکوثر، پینا ہے انشاءاللہ، کچھ ہی بولو، پینا ہے انشاءاللہ۔ فرمایا جنہیں ایک باری پی لیا 50,000 سال تک پیاس لگنی بھوک لگنی ترو تازہ ہی رہے گا، پر ملنا ہے قسمت والےاں نو، کتے نہ ہوئے درمیان چ دیوار حائل کر دیتی جائے، ہیں جی نبی پاک کہن پراں جو انہاں نو پراں لے جاؤ، اے کدھر آ گئے نے، حالانکہ متھے بھی چمک رہے نے، ہاتھ بھی وضو والے اعضاء چمک رہے نے، پر جبریل کہندے سونیا ذرا دھیان نال، سوکل سوکل انہاں نو پراں کر دیو، انہاں نے میرے جان تو بعد میرے دین دے اندر بگاڑ پیدا کیتا، کتے گھاٹا کیتا کتے وعدہ کیتا، اپنی مرضی نال جویں دل کیتا سٹیرنگ نو موڑ لیا۔ فرمایا دیوار حائل کر دیتی جائے گی، انہاں دے نصیباں چ پانی، کچھ بولو، انہاں دے نصیباں چ حوض کوثر دا پانی، جنت دی نہر دا پانی، اللہ دے نبی غصے ہو جان گے انہاں دے نال۔ توجہ نال آخری حدیث پاک بخاری دی، اللہ دے نبی فرماندے نے بیلیو او بے ایمان ابو رافع یہودی مدینے دی نکر تے رہندے، روز ہی میری شان اندر گستاخی کر دے، اللہ دے نبی فرماندے نے بیلیو کون ہے جڑا اس بے ایمان دی گردن اتار کے آئے؟ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے میں تے نبی دے چاند یار ٹرے ہاں، مغرب دی اذان دا وقت قریب ہے، میں ان دی بستی دی اللہ اکبر اللہ بستی دے مین گیٹ دے سامنے جا کے انج بہ گیا وہاں جویں کوئی قضاء حاجت کرن والا، جویں کوئی پیشاب کرن والا بیٹھ جائے، اپنے چہرے نو چھپا لیا۔ حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں گیٹ کی پر آوازہ مار دے، کون ہے؟ اوے جلدی کر بستی دی اندر آ، میں گیٹ بند کرنے۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی، پڑھیا کرو رضی اللہ تعالی عنہ، فرماندے نے میں اپنے منہ نو چھپایا، جلدی دے نال بستی دی اندر داخل ہو گیا، میں رات ہون دا انتظار کرنا وا کدوں بے ایمان اپنے کمرے دے اندر جاوے، اس بے ایمان دی گردن نو تن تو جدا کر دیاں۔ اور مسلمانوں حضرت عبداللہ فرماندے نے اے شراب دے میں خانے دی اندر بیٹھا شراب پیا پیندا، اچانک میں خانے دی بتی بند ہو گئی، میں سمجھ گیا وا یہ اپنے کمرے چ جان لگا ہے۔ پہلی منزل، دوسری منزل، تیسری منزل، اے سردار دا گھارے اپنے کمرے دی اندر پہنچیا، اندروں کنڈی مار لئی۔ حضرت عبداللہ فرماندے نے میں پہلی منزل دیاں پوڑیاں چڑھیا وا، میں اندروں کنڈی ماریے، دوجی منزل دیاں پوڑیاں چڑھیا وا، اندروں کنڈی ماریے، تیجی منزل دیاں پوڑیاں چڑھیا وا، اندروں کنڈی ماریے۔ اوے عبداللہ جدوں کسے نو مارن چاہیے کنڈیاں کھولی دیاں نے ماری دیاں، تو کنڈیاں مارنا پہ، جدوں کسے نو مارن چاہیے تے راہ بنائی دے نٹھن دا،
راہ صاف کری دے تو بوئے بند کیوں کر رہے ہیں؟ خیر ہے۔ حضرت عبداللہ فرماندے نے اس گل دے اندر بھی نبی پاک دی محبت ہے، بوئے اس گلوں مار رہے آواں قتل کر دیا، اگر میں پھڑیا بھی جاواں خیر ہے، پر گستاخ بچنا چاہیے۔ مار دیا روڑا پا دوے، روڑا پا بھی دوے خیر ہے، مینو میری جان دی فکر کوئی نہیں، پر جنہ چکر انہوں بچان واسطے اندے لوگ آمن، 2 بوئے ٹوٹ دیاں 3 بوئے ٹوٹ دیاں ٹائم لگے گا، اونا چکر میں کم، اونا چکر میں اس بے ایمان دا کم تمام کر دیاں گا۔ اور مسلمانوں اج جہنم دا خنزیر کہندا کہ نبی دے صحابہ مال لینا ہے سن، ویکھو عبداللہ بن عتیق دا کیتا، آندا میرے ہاتھ پیر کٹ دیتے جاون، میری آنکھاں کٹ دتیاں جاون، میرے بچے یتیم کر دیتے جاون، میری بیوی بیوہ کر دیتی جاوے، پر نبی دا گستاخ بچنا چاہیے، نبی دا گستاخ بچنا چاہیے۔ آندے نے میں تیسری منزل تے پہنچیا تے میں ایک ترکیب چلی، چال چلی، اللہ فرماندے نے وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ، انہوں نے چال چلی پھر اللہ نے بھی، اللہ اکبر واللہ خیر اللہ بہترین ترکیب کرنے والا ہے۔ آندے نے میں اپنی آواز نو بدلیا تے آواز بدل کے آنا ابو رافع اوے مینوں بچا لے، مینوں کوئی مار گیا، مینوں کوئی قتل کر گیا۔ ابو رافع نے کنڈی کھولی ہے، اللہ اکبر اللہ بچان واسطے باہر آیا۔ حضرت عبداللہ فرماندے نے میں کمرے دے اندر بڑھ گیا، تلوار ماری ہے پر بے ایمان بچ گیا، بے ایمان بچ گیا۔ حضرت عبداللہ فرماندے نے میرے دل دے اندر خیال آیا عبداللہ ایک چال ہور چلنی پینی ہے، کیڑی؟ اپنی آواز نو بدل تے آواز بدل کے اندہ مسیحا بن جا۔ حضرت عبداللہ فرمانے نے میں اپنی آواز نو پھر بدلیا تے آواز بدل کے کہنا وا اوے ابو رافع کون ہے جنہیں تیرے تے حملہ کیتا ہے؟ آ میرے کولا میں تیری حفاظت کرا، آ میں تینوں بچا لواں۔ حضرت عبداللہ فرمانے نے مسلمانوں ابو رافع میرے قریب آیا، اندھیرا بہت زیادہ ہے، میں دے سر دیواراں تو پکڑیا، پیڑ تے تلوار رکھی ہے تے کمر تھانی پار۔ آندے نے اجے بھی دل نو سکون نہیں آیا کیونکہ نبی دا گستاخ ہے، اچھی بولو نبی دا گستاخ رسول کی ایک سزا، اچھی بولو، پر ایک کام میں حکومت وقت دا کندہ کام میں آپ ہی فتوہ لانا، کیوں جی استاد جی؟ آپ ہی فتوہ، آپ ہی قاضی تے آپ ہی جلاد، شریعت اجازت دین دی؟ اے حکومت وقت دا کام ہے۔ جج فیصلہ کرن گے اے گستاخ ہے کہ نہیں، عدالتاں فیصلہ کرن گیاں پھر ملک دے ادارے انہوں سزا دین گے، کیوں جی؟ کہ آپ ہی فیصلہ تے آپ ہی سزا۔ ویکھیا نہیں جے اے پچھلے سال پاکستان دی اور دین اسلام دی کتنی بدنامی کروان دی کوشش کی گئی ہے۔ ایک غیر مسلم نو ایک جھوٹے کیس دے اندر اتنا ماریا گیا کہ ان دی میت نو، ان دی لاش نو سیالکوٹ دیاں سڑکاں تے کسیٹے آ گیا۔ چھوٹے چھوٹے بچے نے ہوندے، اسلام اجازت دین دے میدان جنگ دے اندر ایک بندے نے کلمہ پڑھ لیا، صحابی نے آکھیا بھی نے اتو پڑھیا ہے، انہیں اللہ دے نبی نو شکایت کی تھی، نبی دیاں باقی یاراں نے، اللہ دے نبی فرماندے نے ہاں بھی بے لیا، انہیں پڑھیا سی، اللہ دے نبی اتو فرمایا میں تیرے اس عمل تو بری ہاں، میں اس تیرے عمل تو جانے تے اللہ جانے، تینوں کیویں پتہ ہے؟ انہیں اتو پڑھے ہے۔ دلاں دے راز جانن والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ گستاخ رسول کی ایک سزا، شک کوئی نہیں۔
پر حکومت وقت دا کام میں غیرت دا مظاہرہ کرے اور گستاخ نو پھانسی چڑھاوے. اللہ سانو ایسی حکومت عطا کر دے اور کہہ دے اور رب دے ملنگو آمین. اللہ ایسی حکومت عطا فرما جیڑی حکومت تیرے نبی دی عزت دا دفاع کرنے والی ہوئے. کہو آمین. حضرت عبداللہ فرمانے نے میں نکلیا پہلی منزل دیاں پوڑیاں دوجی منزل دیاں پوڑیاں تیجی منزل دیاں پوڑیاں اتر رہا ہاں مینوں انج لگا جویں پدری زمین آ گئی ہے. حضرت عبداللہ فرمانے نے اوے لوکو میرا پیر پھسل گیا میری سجی لات ٹوٹ گئی میں ٹوٹی لات لے کے دوڑیا نہیں بلکہ دروازے دے قریب آ کے بیٹھ گیا ہاں. حضرت عبداللہ فرمانے نے میرے دل اندر خیال آیا میں اونا چکر نہیں جانا جنہ چکر اس ملعون دے قتل دا اعلان سن نہیں لیندا. فجر طلوع ہوئی ہے اعلان کرنے والا اعلان کر دے بستی والے تواڈے سردار نو راتی کوئی کم پا گیا جی. آندے نے جدو میں اعلان سنیا نا میرے سینے چینج ٹھنڈ پئی میں بھول گیا کہ لت ٹوٹی ہے. آندے نے میں دوڑنا شروع کیتا دوڑدا دوڑدا مسجد نبوی دے اندر آیا اللہ دے نبی نو آ کے سارا واقعہ سنایا. اوے میرے نبی نے سینے نہ لایا ہوئے گا او کہو سبحان اللہ. کچھ نہ کچھ تے پڑھو بما استغفر اللہ پڑھو کہو سبحان اللہ. اللہ دے نبی جی مار آیا تواڈے گستاخ نو اللہ دے نبی خوش ہوئے فرمایا سونیا پر نہ کاروائی کر دیا میری لات ٹوٹ گئی ہے. اللہ دے نبی فرماندے نے عبداللہ کوئی گل نہیں اپنی لات سیدھی کر. صحیح بخاری دے الفاظ نے. اوے مسلمانوں حضرت عبداللہ فرماندے نے میں اپنی لات نو سیدھا کیتا اللہ دے نبی نے اپنا ہاتھ پھیریا اپنا ہاتھ پھیریا اپنا ہاتھ پھیریا. نبی دا ہاتھ پھیرن دی دیر اللہ نے میری ہڈی نو جوڑ دیتا. میرے نبی فرماندے نے اٹھ عبداللہ اوے ٹرتے صحیح ویکھتے صحیح ہڈی ٹھیک ہو گئی ہے. حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں پیدا کرنے والے رب دی قسم نبی دا ہاتھ لگن دی دیر مینوں آپ نو پتا کوئی نہیں لات سجی ٹوٹی سی یا کھبی. اللہ جو بیان کیتا عمل دی توفیق دے. دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف فرما. یا اللہ سانو نبی دی ذات نال اور بات نال سچی محبت نصیب فرما. اللہ اب دا تابع دار اور فرما بردار بنا. دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اے کرو جی ہاں بھائی دھیان ایٹ بھی رکھتی انہوں نے بیگ لگا رہے ہیں کہ